جس عہد میں لٹ جائے فقیروں کی کمائی، اس عہد کے سلطاں سے کچھ بھول ہوئی ہے۔ ناظرین، اج دے ساڈے وی لاگ دا موضوع سوشل میڈیا تے وائرل ہون آلی اوہ ویڈیو جس دے وچ اک امیر زادہ موٹر سائیکل دی ٹکر گڈی نوں لگن دے غصے دے وچ اک غریب آدمی نوں تھپڑ ماردا ہے۔ اوہدے بیگ، دال نال بھرے بیگ نوں سڑک تے پھیلاندیاں ہویاں اک سائیڈ تے پھینک دیندا ہے۔ ناظرین، اک تکن آلے بندے واسطے شاید اوہ 4-5 ہزار روپے دی دال سی، اک شاپر سی، لیکن اس فقیر اور اس مزدور واسطے اوہ کل جہان سی۔ اوہ اس دی اوہ فیکٹری سی۔ جس طرح اک فیکٹری مالک کول اک فیکٹری ہووے تے اوہ جل کے راکھ ہو جائے، اوہدا روزگار تباہ ہو جائے، اوہ دال اس مزدور اور اس فقیر دی اک فیکٹری دی مانند سی، جس دے ذریعے اوہ اپنے بچیاں دا پیٹ پال رہیا سی۔ تھتھردی سردی دے وچ ویچ کے رات نوں اپنے بچیاں دے دو وقت دا آٹا لے کے جاندا۔ ناظرین، اج دے وی لاگ دا مقصد اس امیر زادے دی بے توقیری کرنا نہیں ہے، اس دی عزت نفس نوں مجروح کرنا نہیں ہے، لیکن معاشرے دا اک سنجیدہ مسئلہ جیہڑا روزانہ ساڈی نظر دے وچوں گزردا ہے کہ آندیاں جاندیاں ساڈی گڈی دے نال کوئی ٹکرا جائے تے سانوں کس طرح بیہیو کرنا چاہیدا ہے، سانوں کی کرنا چاہیدا ہے۔ اج دے ساڈے وی لاگ دا موضوع ہے۔ اک حدیث مبارک ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ نوں کہیا، اے صحابہ، اپنے ظالم بھائی اور مظلوم بھائی دی مدد کیتا کرو۔ صحابہ نے عرض کیتی، یا رسول اللہ، اسی اپنے مظلوم بھائی دی تے مدد کردے ہاں، تہاڈا ظالم بھائی دی مدد توں کی مراد ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کہیا، صحابہ، جدوں اپنے کسے بھائی نوں ظلم کردیاں ویکھو تے اس نوں اوہ ظلم کرن توں روکیا کرو۔ اگر تسی اس نوں اوہ ظلم کرن توں روک دیو گے تے تسی اس تے بھلائی کرو گے۔ ناظرین، اج ساڈے معاشرے نہ صرف غیر اسلامی ہو چکے نیں، بلکہ مردہ ہو چکے نیں، مردہ ضمیر ہو چکے نیں۔ جدوں کوئی ظالم کسے مظلوم تے زیادتی کر رہیا ہوندا ہے، اس تے ظلم کر رہیا ہوندا ہے، بجائے اس دے کہ اسی ظالم نوں اس دے ظلم توں روکیے، اسی تماشا ویکھدے ہاں، اسی ویڈیوز بناندے ہاں، اسی انہاں سینز نوں پکچرائز کردے ہاں۔ ساڈے اندر کوئی ایسا ضمیر، کوئی ایسے اللہ اور اللہ دے رسول دیاں گلاں نہیں رہیاں کہ اسی اس ظالم نوں اس دے ظلم توں روکیے۔ اوہ کتنا بدنصیب شخص ہے جس نے اک غریب دی ساری جمع پونجی، اس دا سارا روزگار اک لمحے اپنے غصے دے واسطے سارا زمین بوس کر دتا۔ اس دال نوں کس طرح گرا رہیا سی؟ اس نوں بھرے مجمع چ کس طرح بے عزت کر رہیا سی؟ اللہ دے رسول نے کہیا کہ جدوں اک ظالم اک مظلوم تے ظلم کردا ہے تے مظلوم دی صدا تے اللہ دے درمیان کوئی پردہ نہیں رہندا، اوہ سدھی آسماناں تے پہنچدی ہے۔ اس وقت اس مظلوم دی صدا جدوں اللہ کول گئی ہوئے گی تے عرش کس طرح لرز گیا ہوئے گا۔ اگر اوتھے کھڑے عوام اس انسان نوں، اوہ جیہڑا ساڈا بھائی سی، مسلمان سی، اس نوں اس ظلم توں طاقت دے زور تے، محبت نال، پیار نال روک لیندے تے اوہ کتنے وڈے گناہ توں بچ جاندا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اک ہور جگہ ارشاد فرمایا کہ ایمان دا بہترین درجہ ایہہ وے کہ جدوں تسی کوئی زیادتی، کوئی ظلم، کوئی گناہ ہوندا ویکھو تے اس نوں اپنے زور بازو نال روکو۔ اگر تہاڈے وچ اتنی استطاعت نہیں ہے تے زبان دے نال روکو کہ اے انسان، اس طرح نہ کر، ایہہ اللہ دا بندہ ہے۔ اک اللہ دے بندے دی شان اللہ دی نظر وچ اتنی زیادہ ہے کہ توں تصور نہیں کر سکدا۔ کجھ مفتی صاحبان اور علماء صاحبان دا کہنا ہے کہ جدوں نبی کریم صلی اللہ علیہ وسلم اس حدیث دا ذکر کیتا کہ جدوں کوئی ظالم کسے مظلوم تے ظلم کردا ہے تے مظلوم دی صدا سدھی اللہ کول جاندی ہے، مظلوم دی صدا اور اللہ دے درمیان کوئی پردہ نہیں رہندا، اوہ مظلوم خواہ کافر ہی کیوں نہ ہو، ایہہ تے تیرا مسلمان بھائی سی۔ اگر کوئی انسان اس نوں روک لیندا، اس گناہ کبیرہ توں روک لیندا، تے اس شخص تے کتنا احسان سی۔ اج میڈیا دے وچ، سوشل میڈیا دے وچ اس بندے دی کتنی بے عزتی ہوئی، لوگاں نے کتنا لعن طعن کیتا۔ ایہہ دنیاوی لعن طعن۔ اللہ نے کتنا غضب چ آ گیا ہوئے گا جدوں اس شخص دے اس روزگار نوں، اس دی دال نوں اپنی دولت دے نشے دے وچ سڑکاں تے پھیلا رہیا سی۔ ناظرین، اج دے وی لاگ دا مقصد اس معصوم شخص، میں اس نوں وی معصوم کہواں گا جس ظلم کیتا ہے، ظالم، کیونکہ اس نوں شاید نہ پتا ہووے کہ میں کی کر رہیا۔ ناظرین، ساڈی چنگی گل دا اج دا موضوع ایہہ وے کہ اگر سڑک تے جاندیاں ساڈے نال ایہہ وقوعہ ہو جاندا ہے تے سانوں کس طرح بیہیو کرنا چاہیدا۔ میں تہانوں اپنا اک واقعہ سنانا واں۔ میں منڈی بہاؤالدین توں بیلانگ کردا واں۔ تے اک دن میں مانگٹ، اک ساڈا موضع ہے، سڑک توں ہٹ کے تھلے گڈی، فارچونر سی میرے کول، سڑک توں ہٹ کے، کافی ہٹ کے کھڑا سی۔ گڈی بند سی، میں کسے دا انتظار کر رہیا سی، تھلے بیٹھا سی، گڈی وچ بیٹھا سی کہ اچانک ٹھا دی آواز آندی۔ میں حیران ہو جانا کہ گڈی کھڑی ہے بالکل اک سائیڈ تے، اچانک کی ہو گیا؟ میں جدوں باہر دیکھدا واں تے دیکھدا کہ اک بچہ جس دی عمر کوئی 18 توں 20 سال ہوئے گی، اوہدا موٹر سائیکل پچھے لگ جاندا ہے اور اتنے زور نال لگدا ہے کہ اس دا اگلا چکا جیہڑا ہے اوہ ٹیڑھا ہو جاندا ہے۔ بہت غصہ لگدا ہے، کوئی دوجی رائے نہیں۔ لیکن پچھلے کجھ عرصے توں میں اپنی ایہہ عادت بنان دی کوشش کیتی ہے، تقریباً 2-3 سال ہو گئے نیں، کہ جدوں تسی سڑک تے چل رہے ہو، کوئی اگوں پچھوں کوئی چھوٹا موٹا خراش آ ہی جاندی ہے۔ میں اپنی عادت کی بنائی ہے کہ میں نہیں اتردا، فوری نہیں اتردا، نہیں ویکھدا کی ہویا، کیونکہ اتر وی جائیے، اس بندے نوں پکڑ وی لئیے۔ مینوں خیال آیا کہ جس طرح کل اک انٹرویو وچ اوہ شخص کہہ رہیا سی کہ میرا 3 لکھ دا نقصان ہو گیا۔ میں اتریا، دیکھیا، پچھلا بمپر ڈیمیج سی، بالکل ڈیمیج سی، پچھلی لائٹ وی ٹٹ گئی سی۔ میں سوچیا کہ مینوں اگر اللہ نے 80-90 لکھ دی گڈی دے دتی ہے تے شاید ایہہ اللہ دی طرفوں اک امتحان ہے۔ 2 لکھ نال، 1 لکھ نال، 3 لکھ نال شاید مینوں فرق نہ پوے۔ لیکن ایہہ شخص، اوہدے کول میں پچھیا کون ہے؟ اس اپنا تعارف کروایا کہ میں اک بھٹے تے کم کردا، مصلی ہاں۔ میں کہیا کی چکر ہے؟ کہندا جی فون سن رہیا سی، پتہ نہیں چلیا۔ میں کہیا گڈی بالکل اک سائیڈ تے تھلے کھڑی ہے۔ اوہ کہہ رہیا سی جی مینوں وی نہیں پتہ چلیا کی ہویا۔ اور کھڑی گڈی نوں اس پچھوں، میں اس بچے نوں معاف کر دتا۔ کہیا ٹھیک ہے میرا بیٹا، جو اللہ نوں منظور سی۔ میں وی چلا گیا۔ لیکن مینوں اج تک اک اندر دل چوں خلش ہے دسیا جی موٹر سائیکل وی کسے دا اے۔ کہ اس موٹر سائیکل تے وی روپیہ 2-3 ہزار لگنا سی۔ اگر میں اس نوں 2-3 ہزار وی دے، پتہ نہیں اس وچارے اوہ کتھوں لیاؤنا۔ میں ایہدے چ اوہناں نوں انکریج نہیں کر رہیا، موٹر سائیکل اور رکشے والیاں، اوہناں نوں وی اللہ ہدایت دیوے۔ لیکن اگر تہاڈے نال ایہہ وقوعہ ہو جائے تے بجائے اس دے کہ اس انسان دی اوتھے تذلیل کرو، اس تے تسی جرمانہ عائد کرو، اللہ کول اک واری سوچ لیا کرو کہ اللہ نے مینوں اگر اتنی استطاعت دتی اے 80-90 لکھ دی گڈی لین دی، 1-2 لکھ مرمت واسطے وی اوہ دے دے گا۔ لیکن اگر 1-2 لکھ اوہ غریب گدائیوں پکڑ کے، قرض لے کے تہاڈی گڈی دی مرمت کروا وی دیوے، تے اپنی ساری زندگی اوہ قرض نہیں اتار سکے گا۔ ناظرین، ایہہ بالکل حقیقت اے۔ انسان دی قدر اللہ دی نگاہ دے وچ بہت بلند اے۔ اللہ نے انسان نوں اشرف المخلوقات کہیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اک دفعہ عمرہ ادا کر رہے سن، کعبے دا طواف کر رہے سن۔ کعبے نوں مخاطب کر کے کہندے نیں، کعبہ، تیری حرمت، تیری عزت، تیری توقیر دنیا دی ہر چیز توں اعلیٰ اے، بہت اعلیٰ اے۔ اوہ کعبہ جس دی طرف پوری دنیا دے مسلمان سجدہ دیندے، اوہ کعبہ جیہڑا اللہ دا گھر اے، اس دی حرمت، اس دی توقیر توں زیادہ کی ہو سکدا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم توں میں صدقے جاواں۔ اوہناں کہیا، کعبہ، تیری حرمت، تیری توقیر بہت اعلیٰ اے، دنیا دی ہر چیز توں اعلیٰ اے۔ لیکن یاد رکھ، اک انسان دی توقیر تیرے توں وی اعلیٰ اے۔ اس رسول عربی جیہڑا دنیا وچ رحمت بن کے آیا، اس نے اک انسان دی توقیر نوں کتنا بلند کر دتا۔ قرآن اور احادیث چوں واضح کہ جدوں کوئی بندہ تہاڈا نقصان کر دیندا اے، کیونکہ ساڈا دین اک دین فطرت اے، ایہہ بالکل انصاف تے مبنی اے۔ اگر کوئی تہاڈے نال زیادتی کردا اے تے دین دے وچ گنجائش اے کہ اس زیادتی دا اتنا بدلہ تسی اوہدے کول لے سکدے او۔ لیکن اللہ اور اللہ دے رسول نے کیا ہی خوب فرما دتا، اتنی اتنی اجازت اے کہ جتنی اوہ تیرے نال زیادتی کرے، اتنا بدلہ لے لے، لیکن معاف کر دیویں تے تیرا درجہ اس توں وی بلند اے، توں اللہ دی نگاہ وچ بہت اہم ہو گیا۔ تے معاف کر دتا، اللہ ہور دیوے گا۔ اور میری طرح عادت اپنا کے تے ویکھو، گھر جا کے ضرور ویکھی دا، یار کتنا خراش آ گیا، کتنا نقصان ہو گیا، لیکن موقع تے نہیں میں دیکھدا۔ ناظرین، اج دی گل دا اختتام اسی اس حدیث نبوی تے کردے ہاں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مسلمان مسلمان دا بھائی اے، نہ اوہ اس تے ظلم کردا اے تے نہ ہی اس دی مدد کرن توں باز آندا اے۔ اور جو اس دنیا تے اپنے بھائی دی حاجت روائی کردا اے، اللہ روز قیامت والے دن اس دی حاجت روائی کردا اے۔ تے سانوں وی چھوٹا موٹا نقصان ہو جائے، اپنے بھائی نوں مسلمان سمجھدیاں ہویاں، اک انسان سمجھدیاں ہویاں، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا امتی سمجھدیاں ہویاں، اس نوں معاف کر دینا چاہیدا۔ معاف کر دینا اللہ دی صفتاں چوں اک صفت اے، اللہ نوں بہت پسند اے جدوں اسی اپنے اتے ہوئی زیادتی معاف کر دیندے ہاں۔ بہت شکریہ، جزاک اللہ۔